آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس سے درود و سلام دے نذرانے پیش فرماؤ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا سید المرسلین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین۔ ایک مرتبہ پھر رسول برکت واسطے سرکار دی ذات درود و سلام، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم یزل عالما حیا قیوما سمیعا بصیرا، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ۔ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسوله النبی الکریم الامین۔ إِنَّ اللَّهَ وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله۔ حمد و ثنا تو بعد میرے نہایتی واجب الاحترام برادر مکرم مجاہد اہل سنت جناب حضرت مولانا ابو واصلہ جناب عبد الرشید صاحب، بلائے قصد احترام حضرت علامہ مولانا
جناب شیر دل خان صاحب و دیگر علماء عزی وقار معذرت نال اگر میں نام تو واقف نہیں، سارے علماء میرے سرد تاجن علماء عزی وقار شرکائی محفل بانیان محفل، دعا ہے کہ خلاق عالم سونی محفل اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے، اور یہ بھی دعا کرنا کہ خالق ارض و سما سارے دا مل بنا قبول و منظور فرما کے قیامت دے دن ذریعہ نجات بنائے۔ جنہاں دوستوں اس حسین محفل دائی تمام کی تھا خلاق عالم ذکر مصطفیٰ دا صدقہ انہاں دی اس کوشش کا وشنو قبول و منظور فرما کے انہاں دے گھر رجمال چریز کے شولاد جورک عطا فرمائے۔ حضرات سی وقارت دی حسین محفل خالصتا میلاد النبی صلی اللہ علیہ وسلم آدھے حوالے نال منعقد کی تھی گئی۔ چند محبت اور عقیدت جملے میں آپ دی سماعتاں دے نظر کرنے تھوڑی دیر واسطے تمامی حضرات دی کامل توجہ تا طلبگار راساں، کوئی لمبی چوڑی گل نہیں کرنی۔ اج دی اس حسین محفل دے اندر میں یہ عرض کرنا ہے کہ سرکار دا میلاد کس کس منایا ہے۔ میں کسی سے تنقید کرن نہیں آیا، کسی دے ہٹ کرن نہیں آیا، کسی نو برا بلا آکھن نہیں آیا۔ برا بلا تے وہ آکھے جس نو قرآن نہ آوے، نبی دا فرمان نہ آوے۔ الحمدللہ قرآن بھی آنا ہے، نبی دا فرمان بھی آنا ہے۔ میں چند محبت اور عقیدت جملے آپ دی سماعتاں دے نظر کرنے دعوت فکر دے واسطے حاضر ہویا۔ گفتگو دا لبے لبابے میں کہ کچھ احباب اعتراض کر دن کے کدے نبی دے صحابہ نے بھی میلاد منایا، جس طرح تسا محافل سجا کے سرکار دے میلاد دی محفل سجان دے ہو، اس طرح کسی نبی دے صحابی بھی میلاد دی محفل سجائی۔ بس اسے حوالے نال چند محبت اور عقیدت جملے میں آپ دی سماعتاں دے نظر کرنے انشاءاللہ توجہ کر سو گی من دادا ہوسی توجہ کرنا مسجد نبوی۔ میں اس مسجد نبوی دی گل پہ کرے نا جہد بارے سرکار فرمائی ما بین بیتک و منبری روضۃ من ریاض الجنہ، کہ میرے ممبر تو گجرا تک زمین دا ٹکڑا جنت دے باغاں وچوں ایک باغ ہے۔ او مسجد نبوی کہ جہدے اندر بندہ نماز ایک پڑھے ثواب 50,000 دا ملے۔ میں اس مسجد نبوی دی گل پہ کرے نا توجہ میرے والے پاسے رکھنا۔ مسجد نبوی ہے تیرے میرے لجپال نبی، امت دے غمخوار نبی، امام الانبیاء رئیس الانبیاء خطیب الانبیاء، تاجدار مدینہ سرور قلب و سینہ، احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، تیرے میرے لجپال نبی جلوہ کر اور میرے آقا دے سارے صحابہ جلوہ کر۔ صحابہ دا جرمٹے، صحابہ دا جمع غفیرے، صحابہ دا مجمع۔ ہن توجہ کرنا، آج تساں بھی محفل میلاد سجا کے بیٹھے ہو، میلاد دی محفل جا کے بیٹھے ہو۔ ہن توجہ، آج بھی محفل، اس وقت بھی محفل، فرق اتنا ہے آج سنن والے بھی گنہگار، پڑھن والا بھی سیاکار، مگر وہ سنن والے بھی نبی دے صحابہ تے پڑھن والا بھی نبی دا صحابی۔ توجہ جملے تے کر سو انشاءاللہ کی بان تعالیٰ ہوسی۔ تیرے میرے لجپال نبی دے سارے صحابہ جلوہ کر رہے، صحابہ دا جرمٹے، صحابہ دا جمع غفیرے۔ اللہ دی عزت دی قسم میں چند ستاریاں سونا نہیں لگدا جی میں سرکار صحابہ سونے لگ دے ہیں، سرکار صحابہ سونے لگ دے ہیں۔ جب حسن تھا ان کا جلوہ نما، انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے، دیدار کا عالم کیا ہوگا۔ صحابہ دا جمع غفیرے، صحابہ دا جرمٹے۔ میں اس جماعت صحابہ دی گل پہ کرینا یہ دے بارے کائنات دی رب فرمائی رضی اللہ عنہم ورضوا عنہ کہ میں اللہ کی نہ تے راضی ہو گیا اور اے میں اللہ تے راضی ہو گئے۔ میں اس جماعت صحابہ دی گل پہ کرینا جے دے بارے سرکار فرمائے الصحابی کالنجوم بأیہم اقتدیتم اہتدیتم، کہ میرے صحابہ ستاریاں دی مانے دے کسے ایک دی اقتدا کر سو ہدایت مل ویسی۔ ان توجہ او جماعت صحابہ موجود ہے، صحابہ دا جمع غفیرے، صحابہ دا جرمٹے۔ ایک صحابی رسول کھڑے ہو گئے، ایک صحابی رسول کھڑے ہو گئے، عرض کر دیں یا رسول اللہ فدا کا ابی و امی، میرے امت گبا قربان ہو جاؤ من کملی والے آ، میں کچھ عرض کرنا چاہنا۔ تیرے میرے لجپال نبی فرمائے کہ آکھنا چاہنا ہے۔ ان توجہ عرض کر دیں سونے میرا دل کر دے صحابہ دا مجمع آپ دی موجودگی ہے، میرا دل کر دے صحابہ دے مجمع آپ دی موجودگی ہے، آپ دی نعت نہ سناواں، آپ دی نعت نہ سناواں،
ہون توجہ کرنا تیرے میرے لجپال نبی نے انج نہیں فرمایا کہ تھوڑی دیر بعد محفل ختم ہو جاسی میں حجرے چلا جاسا تو بھی حجرے چاہ جاویں تو نعت پڑھے تے میں محمد نعت سن سا نانا انج نہیں فرمایا کہ کلے نعت پڑھی انج بھی نہیں فرمایا کہ بے کے نعت سنا لا نا جدو میرے نبی نے سنیا نا کہ نعت سنانا چاہتا ہے تیرے میرے لجپال نبی فرمایا میری نعت پڑھنی ہے جی آقا میں آپ دی نعت پڑھنی ہے تیرے میرے لجپال نبی فرمائے پھر انج کر کلے نہیں زمین تے بے کے نہیں اس طرح کر نعت میری پڑھنی ہوئے تے تھلے بے کے پڑھے فرمایا انج کر آج میرے ممبر تے چڑھ جا میرے ممبر تے چڑھ جا ممبر تے چڑھ جا ہون توجہ کرنا اور صحابی رسول کو میں مشہور و معروف بات ہے مگر آج سن سو انشاءاللہ کی مانتا نہ ہوسی اور نبی دے صحابی دنا کیا ہے حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے صحابی لاڈلے صحابی حضرت حسان رضی اللہ تعالیٰ عنہ ہون توجہ کرنا حضرت حسان کھڑے ہو گئے ممبر تے چڑھ گئے ہون اگلے جملے تے پھر غور کرنا صحابہ دا مجمع تیرے میرے لجپال نبی دی موجودگی ہے حضرت حسان ممبر تے جلوہ کر ہو گئے نبی دی نعت پڑھنی شروع کی تھی پہلا سوال ہے کہ میرے نبی نے حضرت حسان نو ممبر تے کھڑا کیوں فرمائے پہلی گلتے اے سمجھ آگئی کہ میرے نبی دی نعت خانی اتنی مقدس شعبہ تے ہے اتنا مقدس پیشہ تے ہے کہ میرے نبی نے اپنے ثنا خان نو اپنے ممبر تے کھڑا فرمائے اور فرمائے ہون میری نعت سنا ممبر تے کھڑا ہو کے میری نعت سنا اگلے جملے تے غور رکھی ممبر تے کھڑا کیوں فرمائے اس وجہ بات سے کہ میری جانی جان نبی جان دے ہن کہ اے کوئی مولوی نہیں اے کوئی عام نعت خان نہیں اے میرا صحابی ہے اے جدو بھی میری نعت پڑھ سی یا میرے حسن و جمال دا ذکر ہو سی یا میرے کمالات دا ذکر ہو سی یا میرے اوصاف دا ذکر ہو سی یا میرے معجزات دا ذکر ہو سی ای وجہ بات سے فرمائے ممبر تے چڑھ جا تاکہ ممبر تے کھڑا ہو کے میری نعت سنا تاکہ قیامت تک کامن والے میرے غلاموں کو پتا چل جائے کہ نبی دے اوصاف بیان کرنا نبی دے حسن و جمال دا ذکر کرنا نبی دے کمالات دا ذکر کرنا نبی دے معجزات دا ذکر کرنا ان شرک نہ بدعت بلکہ صحابہ دی سنت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی جنتی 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 جدو یہ نعرہ لگے تو ذرا گج وج کے نعرہ مارے آخر جدہ جدہ عقیدہ ہے اوے آخو ہر صحابی نبی جنتی ہر صحابی نبی جنتی ہر صحابی نبی جنتی الحمدللہ سارا عقیدہ ہے سارا ایمان ہے حضرت ابو بکر صدیق تو لے کے حضرت امیر معاویہ تک نبی دا ہر صحابی جنتی اچھی آخو نظر سبحان اللہ نبی دا ہر صحابی جنتی ہون توجہ کرنا اگلے جملے تے غور رکھنا عقیدہ بھی یہ ہونا چاہیے میں اکثر آدھا رہنا کہ ایسا حضور دے اصحاب دے بھی نہ کرا حضور دی آل دے بھی نہ کرا نہ اصحاب دے بارے اثار دلت کوئی کمی ہے نہ کوئی کچی ہے اور نہ ہی نبی دی آل دے بارے اللہ دی قصت دی قسم اسا اصحاب نبی دے بھی نہ کر اسا آل نبی دے بھی نہ کر آل نبی دے بھی نہ کر ہون ذرا جملے تے پھر غور رکھنا حضرت حسان ہو گئے کھڑے ممبر تے کھڑے ہو گئے نبی دی نعت پڑھنی شروع کی تھی نبی دی نعت پڑھنی شروع کی تھی سنن والے کھونے نبی دے صحابہ پڑھنے والا کھونے نبی دا صحابی صدارت کے دیئے میرے مصطفیٰ دی صدارت ہے سمجھدار حضرات بیٹھے ہو صاحب نسبت حضرات بیٹھے ہو ہر بندہ کسے نہ کسے کامل ولی دے حق جھت دے کے بیٹھے ان توجہ کریں میں تیرے کل پوچھنا کہ جس محفل دی صدارت میرے تاجدار گولڑا فرمائی ہو سی وہ محفل کتنی برکت والی ہو سی جس محفل دی صدارت میرے پیر سوا گلے گر رحمہ فرمائی ہو سی وہ کتنی برکت والی ہو سی جس محفل دی صدارت میرے پیر بارو کریم فرمائی ہو سی وہ کتنی برکت والی ہو سی جس محفل دی صدارت ذات علی حجویری فرمائی ہو سی وہ کتنی برکت والی ہو سی جس محفل دی صدارت جناب خواجہ معین الدین چشتی اجمیری فرمائی ہو سی وہ کتنی برکت والی ہو سی جس محفل دی صدارت حضور غوث پاک فرمائی ہو سی وہ کتنی برکت والی ہو سی اور جس محفل دی صدارت میرے مصطفیٰ فرمائی ہو سی
او محفل کتنی برکت والی ہو سی، کتنی عظمت والی ہو محفل ہو سی، صدارت میرے مصطفیٰ دی مجمع نبی دے صحابہ حضرت حسان نے نعت پڑھنی شروع کی تھی. پہلی گل تے اے سمجھ آ گئی اج سانو آدن محفل بنا کے اکٹھ بنا کے محفل میلاد کیوں کر دے ہو، نبی دا ذکر کیوں کر دے ہو، کلے بھی تے کر سکدے ہو، کلے بھی تے نبی دا ذکر کر سکدے ہو. محفل بنا کے میلاد نبی کیوں، اکٹھ بنا کے میلاد نبی کیوں، محافل بنا کے میلاد نبی کیوں؟ میں آکھیا مجمع بنا کے محفل بنا کے نبی دا ذکر کرنا اے بھی صحابہ دی سنت ہے، نبی دا ذکر سننا اے بھی صحابہ دی سنت ہے. کچھ ہی آخنا ذرا سبحان اللہ. اچھا پھر تمہارے کل سوال کرنا، آج محفل میلاد نبی ہے، حضور دے میلاد دی محفل ہے، محفل دی ابتدا ہوئی، جڑے لوگ اس محفل نو شرک اور بدعت نہ دے دن ان توجہ کرنا. آج محفل میلاد ہوئی، میں تیرے کل پوچھنا اس محفل دی ابتدا کنہ گلاں تو ہوئی؟ بولو نا، سب تو پہلے کیا ہویا اس محفل؟ تلاوت قرآن پاک ہوئی. دوسرا کام کیا ہویا؟ نبی دی ثنا خوانی جیتی گئی. تیسرا کام کیا ہویا؟ تسا خطاب سن رہے ہو، آیات قرآنیہ دا تراجم ہو سی، مفہوم ہو سی، نبی دے اوصاف بیان ہو سے، نبی دے کمالات بیان ہو سے، نبی دے معجزات بیان ہو سے. میں آکھیا مولوی جی اے دساں اے محفل میلاد ابتدا تلاوت قرآن پاک، میں آکھیا قرآن دی تلاوت کرنا قدر تو بدعت ہو گیا، تے نبی دی نعت خوانی قدر تو بدعت ہو گئی، نبی دے کمالات بیان کرنا قدر تو بدعت ہو گیا، نبی دے اوصاف بیان کرنا قدر تو بدعت ہو گیا، نبی دے معجزات بیان کرنا ایک قدر تو بدعت ہو گیا. ہن ذرا توجہ کرنا، اگر نبی دی شان بیان کرنا بدعت ہونا، اللہ قرآن وچ نہ فرماندا وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَىٰ بِإِذْنِ اللَّهِ وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ. جی آخنا ذرا سبحان اللہ. اگر نبی دے معجزات بیان کرنا شرک اور بدعت ہونا، اللہ قرآن مقدس بیان نہ فرمانا. جی آخنا ذرا سبحان اللہ. اگر نبی دا معجزات بیان کرنا بدعت ہونا، اللہ یہ نہ فرمانا انی اخلق لکم من الطین کحیات الطیر فانفخ فیہ فیکون طیرا باذن اللہ. عیسیٰ علیہ السلام دا معجزہ اللہ قرآن وچ نبی دے معجزات بیان نہ فرمانا. آنکھوں نظر سبحان اللہ. اگر نبی دا ذکر کرنا شرک اور بدعت ہونا، اللہ یہ نہ فرمانا وذکر فی الکتاب ابراہیم کہ میرا ذکر کرنے والے میرا ذکر بھی کر، میرے ابراہیم دا ذکر بھی کر. اور بولو نا ذرا سبحان اللہ. اللہ یہ نہ فرمانا وذکر فی الکتاب ادریس کہ میرا ذکر بھی کر، میرے ابراہیم دا ذکر بھی کر، میرے ادریس دا ذکر بھی کر. وذکر فی الکتاب مریم کہ میرے مریم دا ذکر بھی کر. پتہ چلے انبیاء دا ذکر کرنا حکم خدا بھی ہے، حکم قرآن بھی ہے. یعنی سمجھے ہوئے آنکھوں نظر سبحان اللہ. انبیاء دا ذکر کرنا حکم خدا ہے. آنکھوں نظر سبحان اللہ. اور ذرا توجہ کرنا. اور پھر آخر تے کیا ہوندے؟ درود و سلام ہوندے. درود و سلام تو بعد کیا ہوندے؟ لنگر ہوندے. لنگر مصطفیٰ ہوندے. یہ جگہ لینا میں آکھیا حضرت اے تے دسو اے محفل میلاد نو جتنو شرک اور بدعت نہ دے دیو، اے دسو میلاد دی محفل جو ہوندا کیا ہے؟ کوئی خلاف شرع کم ہوندے، شریعت مخالف کم ہوندے، کوئی ناچ گانا ہوندے، ہاں جی کوئی میوزک ہوندے، کوئی شور شرابہ ہوندے. نانا یا تلاوت قرآن ہوندی ہے، یا نعت خوانی ہوندی ہے، یا نبی دے اوصاف بیان ہوندے. تو دوستانے جی بکار اے محفل میلاد کرنا شرک اور بدعت نہیں ہو سکتا بلکہ صحابہ دی سنت. ہون توجہ جڑے جڑے کم آج محفل میلاد چوسن ایہی کم اسی طرح مجمع بنا کے اسی طرح منبر تے کھڑا ہو کے حضرت حسان نے نبی دے صحابہ نے اے عمل کیتا. اچھی آنکھوں نظر سبحان اللہ. حضرت حسان کھڑے ہو گئے، نبی دی نعت پڑھنی شروع کی تھی. توجہ پہلا لفظ کیا ہے جو حضرت حسان نے نبی دی نعت پڑھی؟ پہلے لفظ کیا ہے؟ پہلے الفاظ کیا ہے؟ حضرت حسان تیرے میرے لجپال نبی بل بیٹھ کے عرض کردن سونیا وَآسَنُ مِنْ کَلَمْ تَرَقَتُ عَيْنِي کملی والیا میں زمانہ پھریا مگر میری آنکھ تو آنے جیا سونا تے بیٹھے آئی.
آنکھوں نظر سبحان اللہ زمانہ پھرے میری آنکھ تو آرے جیا سونا ویکھے آئی نہیں پتہ چلے صحابہ دا عقید ہے کہ کائنات نبی جیسا کوئی نہیں کائنات نبی جیسا کوئی نہیں تاجدار صداقت دی موجودگی جنات پڑی گئی تاجدار عدالت دی موجودگی جنات پڑی گئی تاجدار سخاوت دی موجودگی تاجدار ولایت دی موجودگی اور میرے نبی کی موجودگی ہے جو حضرت حسن اپنا عقیدہ بیان پہ کر دیں کہ کملی والے آج زمانہ پھرے ہیں مگر کائنات تمہارے جیسا کوئی نہیں تمہارے جیسا حسین و جمیل کوئی نہیں پتہ چلے آپ صحابہ دا عقیدہ ہے کائنات نبی جیسا کوئی نہیں کائنات نبی جیسا کوئی نہیں تے ندان لوگ تے آدن نبی سارے جیسا آدن نبی سارے ورگا اسا نبی ورگے نبی دی ابھی دو اکھاں ساری ابھی دو اکھاں نبی دا بھی چہرہ تے سارا بھی چہرہ نبی دا بھی دو ہاتھ تے سارے بھی دو ہاتھ نبی بھی چلنے اسی بھی چلنے ہیں نبی بھی کھانے اسی بھی کھانے ہیں نبی دی ابھی شادیاں ساری ابھی شادیاں نبی دی ابھی اولاداں ساری ابھی دی اولاداں فرق تے نہ رہا نبی سارے جیسا اسا نبی جیسے مگر سن نبی دے صحابہ دا عقیدہ ہے کہ کائنات نبی جیسا کوئی نہیں اور میں تیرے کل پوچھنا مولوی دی مننا یا نبی دے صحابی دی مننا جڑے سمجھے ہوئے آنکھوں نظر سبحان اللہ نبی دے صحابہ دا عقیدہ ہے نبی جیسا کوئی نہیں اصل قصور مولویاں دا بھی کوئی نہیں اسم انہاں ویکھیا جو نہیں انہاں نبی نو ویکھیا اگر نبی نو ویکھ دے تے انج نہ آ دے بولو نا ذرا سبحان اللہ اگر نبی نو ویکھ دے تے اے لفظ نہ بول دے کہ نبی سارے جیسے انہاں ویکھیا جو نہیں تے جنہاں ویکھیا سناواں انہاں کے آنکھوں نا سبحان اللہ قصور انہاں دا نہیں جنہ ویکھیا ذرا پوچھئے انہاں تو کہ نبی دا حسن کیسا ہے نبی کیسے حضرت جابر بن عبداللہ رضی اللہ کو تعالیٰ عنہ آپ فرمانے ہیں ایک رات مسجد نبی تو میں باہر آیا سرکار دے نال آیا بڑی مشہور و معروف بات ہے کہ میں سرکار دے نال آیا سرکار مسجد نبی تو باہر آئے میں بھی مسجد نبی تو باہر آیا آپ فرمانے ہیں سرکار اگے میں پیچھے آپ فرمانے ہیں اچانک میری نظر سرکار دے چہرے تے پئی سرکار دے چہرے تو نور دیا شوامہ پیا نکل لیے حضرت جابر فرمانے میرے دل میں خیال آیا آج دیکھا تے صحیح کہ نبی کتنا سونا ہے فرمانے آسمان تے چند کھڑا چمک رہا میرے دل میں خیال آیا کہ خیال دیکھا کہ آسمانی چند زیادہ سونا ہے یا آمینہ دا چند زیادہ سونا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی مہربانی حضرت جابر فرماندن میں کسے بلے حضور دے چہرے والویدہ میں تے کسے بلے آسمان دے چان والویدہ کسے بلے سرکار دے چہرے وال کسے بلے آسمان دے چان وال فرماندن میں بیخدہ رہا تے میں عالم تخیلات چرچ کی دائے صحابی رسول اور نتیجہ تے کھڑو نتیجہ کیا ہے سرکار سونے یا آسمان دا چان سونا حضرت جابر بن عبداللہ فرمایا اللہ دی عزت دی قسم ہے میں اس نتیجے تے پہنچے ہوں میں یہ فیصلہ کیتا کہ آسمان دے چان تو زیادہ سونا آمینہ دا چند آسمان دے چند تو زیادہ سونا آمینہ دا چند اچھا میں ایک بھائی گال سنا مچا کر زین آجر ہوئے جڑے چپ کر کے بیٹھن ہون بولے سن کیونکہ انہ دی گل پیا کریں کچھ یا خود جزرہ سبحان اللہ میرے سرکار دی شان تے برا برائے میرے نبی دی شان تے برا برائے میرے نبی دا ہر غلام آسمانی چند تو زیادہ سونا میرے نبی دا ہر غلام چند تو زیادہ سونا ہے باروی بڑی گل کی کتھے چند تے کتھے انسان کسے دا رنگ گورا ہے کسے دا رنگ کالا ہے کوئی گندمی ہے آسمان دے چند تو کی میں سونے ہو سکتے میں آخیا میرے کل دلیل ہے اگر زین حاضر ہوئے تے دلیل سنا دے وہاں ہارون رشید دے دور جک شخص عیسیٰ بن موسیٰ نے اپنی عورت نو آکھے اگر تو چند تو زیادہ سونی نہیں تے تینو طلاق ہے یہ علماء جڑے درس نظامی پڑھانے
وہ جان دے میری گل دے نال اتفاق کر سکتے اس آخیا اگر تو آسمان دے چند تو زیادہ سونی نہیں تے تینوں طلاق ہے عورت دل وچ خیال کیتا کتھے آسمانی چند تے کتھے میں بلا سونی ہو سکتی ہوں بستر چایا تے کرا جس لے لگی گئی نا تے یار دا دماغ بعد وچ کھلیا کہ ایک کے گھر بیٹھے اکثر بندے آندے نا فتوی پوچھن واسطے حسن باری صاحب میں غصے انج تیش جا کے طلاق دے بیٹھا ہن کوئی مہربانی کر کوئی راہ کر ہاں جی غصے دے بیٹھے ہیلے بہانے دلیلاں دے سن میں بڑا غصے چا میں پتہ ہی نہیں لگا جس لے میں غصے چونا میں پتہ ہی نہیں لگدا کہ میں کی کھڑا نا میں کہ اے دس جلے غصے چونے تینوں ماں پیو دا پتہ ہوندے جی بالکل ہوتے پتہ ہوندے میں کہ کتنا سال ہے میں پیو ماں دا پتہ ہی غصے تے بیوی دا پتہ کوئی نہیں دوجی گل ہے دوستا میں اخراتا طلاق ہوندی بھی علماء موجود ہیں طلاق ہوندی بھی غصے دکھا لیتے کوئی پیار وچ کوئی طلاق نہیں دیندا جس لے دے باندن دا بعد دماغ کھل لے عقل ٹھکانے آندی ہے مڑ ملدن مولویاں تو یہ ہون کوئی راہ کٹو کیوں جی مولوی دی اپنی شریعت ہے جو راہ کٹے بولو نا ذرا اچھا تو انہیں بھی جس لے ایک گل کٹ دیتی نا تے عورت بسرا چاہیا تے گھر تے بعد دماغ کھلے علماء تو پہنچیا گل جلدی جلدی ہارون رشید تک پہنچ گئی علماء دی میٹنگ بلائی گئی ہن توجہ کرنا میٹنگ بلائی گئی جس لے میٹنگ بلائی گئی نا علماء تو پوچھا گیا کہ سارے علماء نے متفقہ فیصلہ کیتا کہ نانا طلاق ہو گئی کتھے چاندے تے کچھے عورت طلاق ہو گئی ہن ذرا توجہ اسے علماء دی صف پیچھے پیچھے طالب علمی زمانے پچھے پرانے کپڑے امام ابو یوسف آپ بھی بیٹھے ہیں کہ آپ کھڑے ہو گئے آکھا لگے ہارون رشید میں گل کراں ہارون رشید آکھا لگا کر کہ آپ فرمایا میں لکھ کے دینا کہ طلاق نہیں ہوگی میں لکھ کے دینا طلاق نہیں ہارون رشید بڑا بگڑے ہو سکیا علماء نے فتوے دیتے دعانے نہیں ہوندی کہ آپ نے فرمایا دلیل ہے ہارون رشید آخر لگا دلیل دے نہیں تو سر قلم کر دے ساں علماء دی توہین کی دی آپ فرمایا دلیل سن لو اگر دلیل میری صحیح نہ ہوئے علماء اتفاق نہ کریں میرا سر قلم کر دی ہے انہیں آخیا دلیل دے امام ابو یوسف نے جڑی دلیل دی تھی ہن اللہ بات سے توجہ کری امام ابو یوسف نے قرآن دی آیت پڑھی کیڑی آیت والتین منو تین دی قسم والزیتون منو زیتون دی قسم ودور سینہ منو دور سینہ دی قسم وہذا البلد الامین منو محبوب تیرے شہر مقدس دی قسم لقد علماء جان دے لام بھی قسمیہ قد تحقیق بجائے قسم اللہ نے قرآن 6 قسمہ جاتے فرمائے لقد خلقنا الانسان فی احسن تقویم اللہ 6 قسمہ جا کے فرمائے کہ میں انسان نو ساری مخلوق تو سونا پیدا فرمائے ساری مخلوق سونا پیدا فرمائے تے میرے امام نے دلیل دیتی جانوی تے مخلوق ہے میری دلیل دیون دے صدقے تو انہیں سمجھن دے صدقے آپ فرمایا جانوی تے مخلوق ہے پوچھو علماء تو مخلوق ہے کہ نہیں کہ علماء نے کیا بالکل مخلوق ہے کہ فرمایا اللہ نے تو 6 قسمہ چاہ کے فرمایا میں انسان نو ساری مخلوق تو سونا بنائے کہ پتا چلیا انسان چاند تو زیادہ سونا ہے میں لکھ کے دینا طلاق ہوئی نہیں کہ علماء بھی مان گئے کہ باقی دلیل بڑی مضبوط ہے دلیل بڑی کبھی تے چاند تو تے میرے نبی دا ہر غلام سونا ہے تے جڑا بندہ حضور دی تشبیہ چند نال دے وے میں آدھا جاہل ہے کتھے میرے نبی دی شان کتھے میرے نبی دا حسن تے کتھے آسمانی چاند آنکھو نظر سبحان اللہ برکب جڑی گل کرنا چاہنا اے جنہ ویکھیا انہاں تو پوچھو حضرت جابر فرمائے میں نتیجے تے پہنچے کہ آسمان دے چند تو زیادہ سونا آمینہ دا چاند کوئی صحابی کھڑا دے لمار محمد میں زمانہ پھرے مگر نبی جیسا کوئی نہیں بیٹھیا حضور جیسا کوئی نہیں بیٹھیا میں کہا مولوی جی تیرا قصور کوئی نہیں تو بیٹھیا ہی نہیں تو بیٹھیا ہی نہیں جنہ بیٹھیا انہاں تو پوچھ نبی کیسا ہے میرے تاجدار گورڑا فرمیندن کوئی مثل نہ ڈھولن دے چپ کر مہر علی اتھے جا نہیں بولن دے مکھ چند بدر شاشانی ہے متھے چمک دی لاؤ نورانی ہے کالی ظلم تے آنکھ مستانی ہے مخمور اکھی ہے نمادو بھری آنکھو نظر سبحان اللہ نبی جیسا کوئی نہیں ایک ایدہ عقیدہ ہے نبی دے صحابی دا عقیدہ آنکھو نظر سبحان اللہ اچھا میں آنا صدیق اکبر تو بات کے کوئی شریعت نو جان سکتے حضرت عمر تو بات کے کوئی شریعت نو جان سکتے صحابہ فرمانے نا سارے دورے جیسا متفقہ فیصلہ کیتا کہ سب تو بڑے عالم صدیق اکبر ہے سب تو بڑے عالم دین نو سمجھن والے صدیق اکبر ہے
صحابہ فرماتے ہیں نہ صدیق کے برابر کسے نو نہ سے سمجھ دے صدیق افضل والا اچھا جیدہ عقیدہ عبادت انبیاء تو بعد صدیق دا شان بلند و بالا ہے اوہ آخو جزرہ سبحان اللہ آخو نا سبحان اللہ میں اس بحثت نہیں جانا چاہتا انہیں مولویاں تے پیران دی گل نہیں کرنا چاہتا کہ جڑے ماذ اللہ صدیق کی اکبر دی افضلیت تو انکار کر دیں نہ میں انہیں پیران دی گل کرنا چاہتا میں انہیں دی پیران دی گل کر کے اپنی زبان گندی کیوں کرا میں تے نبی دے ذکر نال نبی دے صحابہ دے ذکر نال نبی دے آل دی ذکر نال اپنی زبان نو بھی معطل کرنا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ہر صحابی نبی علی و معاویہ بھی اچھا شاید کوئی کاوڑ گیا ہوئے پیران دی گل بھی کر گیا کہ میں انہیں پیران دی گل ہی نہیں کرنا چاہتا اپنی زبان گندی نہیں کرنا چاہتا پیر تے بڑے سارے نزدیک تے پیر بڑے معتبر بارے نا شریعت پاویں شریعت تے عمل ہوئے نہ ہوئے شریعت دا پابند ہوئے نہ ہوئے اچھا میں اکثر ویکھیا ایک پاسے نبی دا فرمان ہوئے دوجے پاسے پیر دی گل ہوئے تے مار کا پیر والے پاسے ٹور رہے کہ سارے پیر نے جو آکھیا میں آکھیا تیرا پیر کوئی حجت ہے اسلام پیر دا حکم مننا ضروری نہیں شریعت مصطفیٰ تے چلنا ضروری ہے پیر بھی اسے دا حکم واجب ہے جیڑا پیر شریعت مکمل پاسداری کردا آخو نا سبحان اللہ جیڑا پیر صدیق اکبر نماز اللہ صدیق اکبر دا گستاخ ہوئے عمر فاروق دا گستاخ ہوئے عثمان غنی دا گستاخ ہوئے حضرت امیر معاویہ دا گستاخ ہوئے جسنو نبی دے صحابہ دا حیا نہیں باروین اس پیر دا حیا نہیں ہمیں جتنا بڑا پکڑ بن کے آوے جتنے بڑے آسان دا گدی نشین ہوئے جتنے بڑے کروڑا مرید ہوئے نانا سارے پاس سے او پیر حجت نہیں سارے پاس سے نبی دی شریعت حجت اچھی آنکھوں نا سبحان اللہ اور اچھی آنکھ سے سر سبحان اللہ اچھا میں کیڑی گل پہ کرتا علماء تے ماشاءاللہ انہوں تے میں سبق بیٹھا سنے نا میں توانو چیک پہ کرتا صرف چسا نہ چاہو نا غور بھی کرو کہ میں آخنا کے چاہتا حضرت حسان رضی اللہ تعالیٰ نبی دے صحابی آنکھوں نظر سبحان اللہ نبی دے صحابی وَعَفْشَنُ مِنْ كَلَمْ تَرَكَتْ تُعِينِ اچھی آنکھ سے ذرا سبحان اللہ وَعَفْشَنُ مِنْ كَلَمْ تَرَكَتْ تُعِينِ اچھا صدیق اکبر موجود ہے عمر موجود ہے عثمان غنی موجود ہے میرے پیر حیدر قرار انا مدینۃ العلم وعلی جنبابها میرے نبی فرمائے میں علم دشارہ علی او دا دروازہ ہے نہ علی پاک فرمائے نہ صدیق اکبر فرمائے ایک ایک کڑا آتا ہے نہ عمر فرمائے کہ ایک ایک کڑی گل پیا کریں نبی جیسا کوئی نہیں نبی تباد اللہ سانے ورگے نہ عمر آخیا نہ حیدر قرار آخیا نہ ہی میرے نبی فرمایا مولوی آیت پڑھ دے نا قل انما انا بشر مثلکم دیکھو جی سرکار خود نہیں فرمایا اللہ دا قرآن ہے کہ میں بھی تمہاری طرح بشر ہوں نبی خود نہیں فرمایا میں آخیا ہے نبی دے صحابی نہیں عرض کیتا بولو نا اگر نبی فرمائے میں تمہاری طرح ہاں کہ حضور فرما دیں دیں حسان ہے کیڑی گل کھلا کریں دیں میں تے تمہاری میں سلام میں تے تمہارے جیسا ایک گل نہیں کرنی نا میرے نبی نے بھی نہیں فرمایا غلام دے عقیدے دے مہر لا چھڈی کہ کائنات وچ نبی جیسا کوئی نہیں اچھا بارہویں تے دا مطلب کہ قل انما انا بشر مثلکم حضور جو فرمائے میں تمہاری طرح ہوں بھلے دا معنی کہ بن سی تے قرآن ہے نص خطی ہے علماء موجود ہیں میں آکھیا اے دس سرکار جو ایک گل فرمائی سارا یقین ہے رب دا قرآن ہے بالکل سرکار فرمائی اے دس ہے مخاطب کون ہے سرکار کہنو فرمائے کہ میں تمہاری طرح کافر یا حضور دے غلام ہیں کافر کسے محدث مفکر تو پوچھو اس آیت سے مخاطب کون ہے کافر میرے نبی نے کافر اول مخاطب ہو کے فرمائے میں بھی تمہاری طرح انسان ہوں تمہاری بھی سل بشر ہوں ہن ذرا توجہ کرنا کون ہے کوئی کلمہ کو جڑا معاذ اللہ آنکھے اس آیت سے مخاطب ابی جہل ابی لہب عتبہ عتیبہ شیبہ آپ کو فارے مکہ اور کیڑا ہے جڑا نبی نو ابی جہل جیسا
حالانکہ مخاطب ابھی اتبا اتابے کافر نا جس لئے کافران دی گل آئی نا میرے آقا فرمائے میں دوارے جیسا دواری مثل بشرہ تے جس لئے مومنہ دی گل آئی صحابہ دی گل آئی سرکار فرمائے ایوکم مثلی دوارے بھی جو کون ہے جڑا میری مثل ہوئے دوارے بھی کون ہے جڑا میری مثل ہوئے ہون اگر توجہ ہوئے تے اگلا جملہ سنا دے گا اچھی آنکھوں سے ذرا سبحان اللہ اللہ واسق اور کریم ہے بڑا قیمتی جملہ پیا دینا علماء نو سبق پیا سنینا تو انو عقیدت کا جملہ پیا دینا جیسے لے کافران دی باری آئی توجہ جیسے لے کافران دی باری آئی نبی فرمائے میں توانی مثل بشرہ جیسے لے صحابہ دی باری آئی فرمایا ایوکم مثلی توارے بچو کون ہے جڑا میری مثل ہوئے بار بھی آتا ہے اسے لے جس جو سنیا اوگی عقیدہ بڑھا لے توارے سمجھن تو صدقے جس جو سنیا اوہی عقیدہ بنا لیا کافرہ سنیا نبی سارے جیسے عقیدہ بنا لیا سارے جیسے مومنہ سنیا نبی جیسا کوئی نہیں عقیدہ بنا لیا کوئی مثل نہ ڈھولن دے بس میں اشارہ کر گیا کہ سمجھو نہ سمجھو تمہاری اپنی مرضی اچھی آنکھیں نظر سبحان اللہ نبی جیسا کائنات کوئی نہیں کون اگلی گل سنا وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ پہلی لینج ہے نبی دے حسن و جمال دا ذکر تے دوجی لینج کیا ہے وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ حضرت حسان عرض کردن سونے ہاں میری اکھ تہارے جیاں سونا کیمیں بیکھے تہارے جیاں سونا تے کہیں ماں جمع ہی نہیں کہیں ماں جمع ہی نہیں ہون ایمان نال دسا صحابہ دے مجمع حضور دی موجودگی ہے صحابی رسول نے نبی دے جمنے دا ذکر کیتا کہ نا نبی دی ولادت دا ذکر کیتا کہ نا سادے لفظیں جاکھاں نبی دا میلاد پڑھیا کہ نا آنکھوں نظر سبحان اللہ پتہ چلے آ صحابہ دے مجمع انہیں محفل بنا کے اکٹھ بنا کے نبی دا میلاد پڑھنا صحابہ دی سنت ہے نبی دا میلاد سننا یہ بھی صحابہ دی سنت ہے واجمل من کلم تلد النساء کہ سونے ہاں توارے جیاں سونا کیمیں بیکھاں توارے جیاں سونا تے کہیں ماں جمع ہی نہیں خلقتا مبرر من کل عیب سونے اللہ نے توانو ہر عیب تے ہر نقص تو پاک پیدا فرمایا کانک قد خلقتا کما تشاؤ کہ سونے لگ دا انجے کہ اللہ نے توانو تواری مرضی تے منشا دے مطابق پیدا فرمایا منشا تے مرضی دے مطابق پیدا فرمایا 3 دفعہ نبی دی ولادت دا ذکر کیتا ہے نبی دے صحابی وہ بھی صحابہ دے مجمع دے گندر تانوں پتہ چل گیا سنیا نے عقیدہ بنا لیا کہ محفل سجا کے محفل بنا کے اکٹھ بنا کے نبی دے اوصاف نبی دے حسن و جمال دا ذکر کرنا نبی دا میلاد پڑھنا اے بھی صحابہ دی سنت ہے سننا اے بھی صحابہ دی سنت جی آپ سے نظر سبحان اللہ یہ جڑا نبی دا میلاد پڑھے میرے نبی کی میں کرم نوازی فرمینا مشہور و معروف باتیں تیرے میرے لجپال نبی نے حضرت حسان نو چادر مبارک عطا فرمائی چادر مبارک انعام عطا فرمائی پتہ چلے آ جڑا میلاد پڑھے میرا نبی انعام ضرور عطا فرمائے اچھی آخشہ سر سبحان اللہ کتاب دا نام ہے التنویر فی مولد البشیر والنذیر کتاب دا نام ہے یہ اندر بڑا عظیم جملہ لیکن نقل کیتا گیا توجہ ہے گل دی اگلا جملہ بھی سنا دے گا نبی دے صحابیین حضرت ابی دردہ رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابیین توجہ کرنا آپ فرماندن میں ایک دن سرکار دے نال دوریا سرکار اگے تشریف لے کے جا رہے ہیں میں پیچھے پیچھے آپ فرماندن میں چل دے سرکار حضرت عامر انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے گھر تشریف لے گئے حضرت عامر انصاری دے گھر تشریف لے گئے آپ فرماندن میں بھی سرکار دے نال ہون اگلے جملے تے غور رکھی حضرت ابی دردہ فرماندن اسا چل دے جس لئے عامر انصاری دے گھر گئے نا اسا عجیب منظر بیکھیا عظیم منظر بیکھیا کیڑا منظر ہے آپ فرماندن حضرت عامر انصاری رضی اللہ تعالیٰ عنہ اپنے بچیاں جمع کر کے اور قوم تے کچھ لوگوں جمع کر کے حضرت عامر انصاری انہوں دے درمیان جمع کے نبی دی ولادت دا ذکر بیٹھے کریں اپنے بچیاں جمع کر کے تے قوم دے لوگوں جمع کر کے سرکار دی ولادت دا ذکر بیٹھے کریں تے ولادت دے وقت ہونے والے واقعات دا ذکر بیٹھے کریں واقعات دا ذکر بیٹھے کریں سادے لفظیں جاکھاں نبی دا میلاد بیان بیٹھے کریں
گھر دے بچیاں نو جمع کر کے قوم دے لوگاں نو جمع کر کے نبی دا بیان بیٹھے کریں حضرت ابی دردہ فرماندن جدو سرکار آئے آخری بندے تک توجہ ہوئے آپ فرماندن سرکار نے جدو بیٹھے اور حضرت عامر انصاری بل بیٹھ کے فرمایا اے عامر انصاری مبارک ہوئے اللہ نے تیرے واسطے رحمت کے دروازے کھول دیتے اور اللہ دے ملائکہ تیری بخشش کی دعا پہ منگتے فرمایا اے عامر انصاری قیامت تک جیڑا تیرے جیسا عمل کرسی فرشتے ہوتے واسطے بھی بخشش کی دعا منگتے رہا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی۔ پتہ چلے آج جڑا میلاد نبی دی محفل سجاوے اللہ رحمت دے دروازے کھول دینا اللہ دے فرشتے ہو دی بخشش واسطے دعا منگ دے اور میرے سرکار فرمائے قیامت تک جڑا تیرے جیسا عمل کرے سی فرشتے او دے واسطے بھی بخشش دی دعا منگ دے رہا اچھی آنکھوں چنا ذرا سبحان اللہ اور اچھی آنکھوں ذرا سبحان اللہ اور ولادت دا ذکر صرف اسی نہیں کر دے سرکار دی ولادت تو بعد دی بات ہے نا سرکار دی ولادت تو پہلے بھی نبی دے میلاد نبی دی ولادت دے چرچے موجود ہیں نبی دی ولادت دے چرچے موجود ہیں تو سن کئی مرتبہ میلاد شریف دے حوالے نال حضور دی ولادت دے حوالے نال اور ولادت دے وقت ہونے والے واقعات سماعت فرما چکے ہو ایک محبت والا جملہ میں سنا دے کہ سرکار دی ولادت تو پہلے کیویں سرکار دی ولادت دے چرچے موجود ہیں اللہ باز سے توجہ کری تیرے میرے لجپال نبی دی عمر مبارک 10 یا 12 سال با اختلاف روایت آپ دی عمر مبارک ہے تیرے میرے لجپال نبی حضرت ابی طالب ملک شام دا سفر پہ کرے تجارت دے سلسلے دا ہن توجہ ہے اگلی گل سنا میرے سرکار فرماندن چاچا میں بھی نال بننا ہے حضرت ابی طالب فرماندن کہ گرمی دا موسم ہے سفر تکلیفاں ہونی ہیں پریشانیاں ہونی ہیں میں نہیں چاہتا کہ شدت گرمی دی وجہ نال تانوں تکلیف ہوے تے میرے نبی نے اصرار کیتے مختصر آقا حضرت ابی طالب مان گئے آخو نظر سبحان اللہ آؤ میرے نبی الانبیاء دی پاک ذات غلام قربان جاوا حضرت ابی طالب ملک شام دا سفر پہ کریں اس قافلے دے اندر تیرے میرے لجپال نبی بھی موجود میرے نبی نے بھی ملک شام دا سفر شروع فرمائے 11 یا 12 سال دی عمر مبارک اللہ واسطے توجہ کری میرے نبی قافلے دے نال اللہ دی عزت دی قسم ابی طالب فرماندن جس لے سارا قافلہ ٹرے پورے قافلے تے دھوپ ہوندی آئے مگر جس سواری تے سرکار سوار ہونے ہیں اس سواری تے بادل سایہ کریں بادل سایہ کرنے ہیں قافلہ چلدا جس لئے ملک شام دے قریب گئے نا ہون توجہ کرنا اس ملک شام دے داخلی دروازے تے ایک گرجہ ہے اس گرجے دے اندر ایک راہب ہے جڑا مدت ہو گئی اس گرجے دے اندر موجود ہے اللہ دی عبادت مصروف ہے ذرا توجہ کرنا میں پڑھے آئے راہب اگر کسی ملک دا کوئی بادشاہ بھی آ جاوے کوئی وزیر مشیر آ جاوے بڑا کوئی دولتمند انسان بھی آ جاوے ایک گرجے تو باہر نہیں آنا اپنی شکل نہیں بھی کھینا اگر کسی نال گل کرنی بھی پوے درمیان دے اندر پردہ لٹکا کے گل کرنا کسی نو شکل نہیں بھی کھانا ہن ذرا توجہ ہوئے مگر جدوں میرے نبی دا قافلہ ملک شام دے قریب گیا صبح دا وقت ہے راکب جلدی دے نال گرجے تو باہر آئے دوڑ کے گرجے تو باہر آئے شگرد بھی دوڑ دے گرجے تو باہر آئے اے راہب ملک مکہ تو آمن والے راستے نو بیکھن لگ گیا ہون توجہ کرنا نظر تے کوئی نہیں پہ آندہ حجی قافلہ دور ہے تے شگرداں آکھے حضرت جی آج گل سمجھ نہیں آئی پہلے کدی ایسا عمل نہیں بیکھیا بڑے بڑے عمرہ آندن بادشاہ آندن حکمران آندن کسی نو چہرہ بھی نہیں بیکھیں دے آج خیر ہے بڑی تڑپ کے تے جلدی دے نال اٹھے ہو اور گرجے تو باہر آئے ہو آنکھو نظر سبحان اللہ اور اچھی آنکھو جو سبحان اللہ آج تے میں کسی نو کچھ نہیں بیٹھا دا آج تے میں نبی دا ذکر بیٹھا ہونتے آنکھو جو نظر سبحان اللہ کیونکہ میرے تے
کچھ آپ ناراض ہیں نا پی ٹی آئی والے تھے شنون لیگ والے تھے پیپلز پارٹی والے اج تے میں کسی نے کچھ نہیں نہ آکھیا اور بولو تے صحیح نہ یار اور آکھو جو سبحان اللہ اج میں صرف سرکار دا مینوں قبلہ حافظ صاحب نے آکھیا محبت مننی ہے میں آکھیا گل تے او بھی محبت والی ہوندی ہے میں دین والے پاسے سڑے نہ دنیا داراں والے پاسے نہ ونجو دین والے پاسے آؤ سرکار والے پاسے اگر کسی نوں بری لگے ہن میں کیا آکھ سکدا ہاں جی اگر میں اے آکھاں نبی والے پاسے آؤ کوئی بری گل تے نہیں نا میں آخا دین والے پاسے آؤ کوئی بری گل تے نہیں نا میں تے سرکار دی پہلے بھی محبت دی گل کرنا تے ہن بھی محبت دی گل بیٹھا کرے اونچی آخو جنا ذرا سبحان اللہ اور آخ ذرا سبحان اللہ آ ذرا توجہ کرنا جسے شاگردانے آکھے حضرت دی وجہ کھے وے اے راگے باکھن لگا اگر سچ پوچھ دے ہو ایک راز شاگردانے آکھے حضرت دی کیڑا راز ہن ذرا توجہ کرو راگے باکھن لگا ہوئے میرے شاگردو جدوں میں گوش سوالے آئے میں اپنے دین دا علم حاصل کرنا شروع کیتا اپنے دین دے بڑے بڑے علماء دے کھول گیا جدوں میں تورات زبور انجیل پڑھنی شروع کیتی اساریاں کتاباں دے اندر موجود ہے ایک زمانہ آیا سی ایک وقت آسی ہون سنو نبی دا میلاد نبی دی ولادت تے باسعادت سنو کہ سابقہ کتب اچکی میں موجود ہے آنکھوں نظر سبحان اللہ اے راگے باکھن لگا ساریاں کتاباں اچ موجود ہے ایک زمانہ آسی ایک وقت آسی اللہ دا آخری نبی آسی اللہ دا نبی آسی مکہ دی سرزمینوں سی عبدالمطلب دا بیڑا گو سی عبداللہ دا گھر ہو سی اللہ دا آخری نبی آسی ان توجہ آخر لگا ساریاں کتابیں موجود ہے جس رات نبی آسی نا اس رات دا ذکر بھی موجود ہے کہ رات دی جس گھڑی ہے چاسی اس گھڑی دا ذکر بھی موجود ہے اس رات جیڑا موسم ہو سی اس موسم دا ذکر بھی موجود ہے آخر نظر سبحان اللہ اس موسم دا ذکر بھی موجود ہے آخر لگا ساریاں کتابیں موجود ہے جدو نبی آسی کیسا رو کچھڑا دے محلات لرز تاری اور ایسن ملک فارس کے اندر چلن والی آقا کو جاسی ایک ہی تے نبی دا ملاد ہے آقا نظر سبحان اللہ آقا بہت جاسی کیسا رو کس رات محلات تے لرز تاری اور ایسن اللہ اپنے نبی دے ولادت دا صدقہ پورے زمانے نو منور کر دے سی ظلمت ختم ہوئے سی اندھیرے ختم ہوئے سی ہر پاسے اجالا ہی اجالا ہو سی روشنی ہو سی آنکھوں نظر سبحان اللہ روشنی ہو سی ذرا توجہ کرنا آنکھن لگا پھر ساریاں کتابیں موجود ہے سارے واقعات بیان کرن تو بعد آنکھن لگا ہے ساریاں کتابیں موجود ہے جدو نبی دی عمر مبارک 11 یا 12 سال ہو سی نبی مکہ تو چل کے ملک شام آسی مکہ تو چل کے ملک شام آسی جیڑے راستے تو چل کے آسی اس راستے دا ذکری ساریاں کتابیں موجود آ ساریاں کتابیں موجود آ آخر لگا جدو میں اللہ دے آخری نبی دا نامی اسم گرامی پڑھیا نا تے واقعات پڑھے حالات پڑھے تے میرے دل وچ محبت پیدا ہو گئی میرے دل وچ محبت پیدا ہو گئی تے میں تلاش کرن لگ پیا او کیڑا راستہ ہے کہ جس راستے تو چل کے نبی ملک شام آسی آخر لگا میں چلدا جدو اس مقام تے آیا نا تے راستے دیاں نشانیاں ڈھونڈیاں میں نے نشانیاں مل گئیاں اے اوہی راستہ ہے جس راستے تو چل کے نبی آسی آخر لگا مدت ہو گئی میں اتھے گرجا بنا کے بیٹھا بذاکر اللہ دی عبادت اچ مصروف ہاں مگر حقیقت اچ نبی دے آمن دا منتظر آنکھوں نظر سبحان اللہ کہ نبی کدن آسی ہو سکتا میری زندگی اچ نبی آوے تے نبی دا دیدار ہو جاوے آنکھوں نظر سبحان اللہ ذرا توجہ کرنا آخر لگا میں گرجے تے اندر موجود ہاں مدت ہو گئی میں انتظارہ پہ کریں نبی دی انتظار پہ کریں میں آنا کے انتظار بھی کر لاؤ سی آدھا بھی ہو سی پکھی فقیر لو ٹکڑا تھی سن سنیوں پھیر دے باویں دکھ وچ ہائیں باویں سکھ وچ ہائیں بہو ذکر شام سویر دے ہر رات بھی عشق دی بس میں آنا تیرا دن حال چھڑے بہو دیر دے یا سب کا تے آخری خواہش آئی
جدا نائن آچم سے لپائے آپ نے ذرا سبحان اللہ آخر لگا مدت ہو گئی میں اس مقام تے موجود ہوں کہ آخر لگا آج میں حجرت بیٹھا ہوں بھینی بھینی خوشبو آئی ہے تے ٹھنڈی ہوا چلی ہے ایڈو خوشبو آئی ہے تے میں زندگی جیسی خوشبو محسوس نہیں کی تھی تے جیسے میں نے پک لگے نا کہ زندگی جیسی خوشبو محسوس نہیں کی تھی میں جلدی تورات چاہیے جب میں پڑھنا شروع کی تے کتابیں موجود ہے علم ہو گیا اے اوہی زمانہ ہے جس زمانے سے نبی آنا ہے تہاں دوڑ کے بعد نکلے کہ شاید نبی دے آمن دا ویلا ہو گیا آنکھوں نا ذرا سبحان اللہ پھر صبح تلا کے شام صبح تلا کے انتظارہ پہ کر دے آنکھوں نا سبحان اللہ کسی لے گرجے دے اندر بندے کسی لے باہر آندے کسی لے اندر بندے تے ملک مکہ دے آمن والے راستے جو بار بار وے دے اچھی آنکھوں نا سبحان اللہ ہاں ذرا توجہ کرنا ایدو تیرے میرے لجپال نبی والا وہ کافر چلا چلا جلو قریب آئے گرجے دے قریب آئے اے راکب شگردہ سمیت باہر نکلے آئی استقبال باز سے ان ذرا توجہ کرنا ہے ایویں قافلے دے قبل کھڑا ویلے راکب قافلے بلوے کیا دے ہوئے میرے شگردوں اے آگی قافلہ ہے جیدے اندر اس شانہ والے نبی آنا ہے کہ شگرد بے کیا کر لگے حضرت دسو تے صحیح وہ کیڑی ہستی ہے تے جس سواری سے میرے نبی سوارن نا تے راگے بے کے شگردن واقع لگا ذرا اس سوار والے کھو سوار والے کھو حضرت کے بیکھی ہے ہون توجہ تینا جس لے غور نال بیکھی ہے نا تے میرے نبی دی سواری جڑے درخت دے نالو گزرے ہے نا درخت بھی جھک کے سلام کر دیا اچھی آخشہ نا ذرا سبحان اللہ تے جڑے پتھر تو قریب گزرے ہے پتھر بھی سلامی پیش کرے نے تینا قافلے والے ہیں بیکھی پورے قافلے تے دھوپے مگر جس سواری تے سرکار سوار ہیں بادل سایہ پہ کر دے تے راگے باقر لگا شگردو اے اوہی ہستی ہے جیدی آمن دا انتظار پہ کرے آنکھوں نا ذرا سبحان اللہ ذرا توجہ کرنا نبی آگئے جیسے لے گرجے دے قریب آئے راگے جلدی دنال قریب آئے استقبال کیتے استقبال کرن تو بعد قافلے والے آنو آکھن لگ گئے اوہ قافلے والے ہوئے میں تو آنی دعوت کرے نا کھانے دا یہ تمام کرے نا دوپہر دا کھانا میرے کل کھاؤ جب تک کا سفر کرنا ابھی طالب فرماندن کیسی حیران ہو کہ جان پہچانی کوئی نہیں پہلے بھی آندے آسے یہ تے سلامی کوئی نہ کردا تے آج آیا تے دعوتاں کھڑا دیں تے جان پہچانی کوئی نہیں پتہ ہی کوئی نہیں اسی کون ہاں اسانو جاندا بھی نہیں توجہ قافلہ رک گیا سامان رکھ دیتا سواریاں بٹھا دیتیاں گئیاں ادوں لنگر تیاروں میں لگ گیا جس لے کھانا تیار ہو گئے نا ہن میں مختصر عرض پہ کرنا کھانا تیار ہو گئے نا تے اے راکے بھائی قافلے والے دے کول آکھن لگا آؤ کھانا کھا لو تے ابھی طالب جس لے جامن لگے نا تے میرے سرکار والمخاطب ہو کے آندن تساں سامان دے قریب بہ جاؤ اساں میں نے کھانا کھانے تے تواڈے واسطے بھی لے کے آنے تواڈے واسطے بھی لے کے آنا میرے نبی سامان دے قریب بہ گئے ایک قافلے والے اندر گئے ہن توجہ دسترخوان تے بیٹھے نا تے اے راکب ہر شخص نو غور نال کھڑا وے دے تے جس لے کھانا لگ گیا نا تے کھاون دا ٹائم آیا تے قافلے والے کھاون لگے نا تے راکب آکھن لگا قافلے والے او کھانا نہیں کھانا کھانا نہیں کھانا تے قافلے والے آکھن لگے دعوت ہی خود دے کے آئے کھامن بھی نہیں دیندا تے راکب آکھن لگا جے دی خاطر میں دعوت دیتی ہے او تے ہستی نظر ہی نہیں پئی آندی او ہستی تے نظر ہی نہیں پئی آندی قافلے والے آکھن لگے اسی سارے موجود آکھن لگا نا ہو ہی نہیں سکدا کوئی نہ کوئی ایسا ضرور ہے جڑا تہاڈے اندر موجود نہیں تے ابھی طالب آکھن لگے ہاں میرا بیٹا ہے اللہ واسطے ہن لفظاں تے غور رکھی آکھن لگے میرا بیٹا ہے بچہ ہے سامان دے قریب بیٹھے تے راکب آکھن لگا اوہی تے ہستی ہے راہب گئے میرے نبی نو نال لے کے آئے ہون توجہ جس لے میرے نبی دے کھول گئے نا تے میرے نبی نا ایک درخت دے سائے دے تلے بیٹھے تے جس لے راکب نے حضور درخت تلے بیٹھا بیٹھیا نا تے شاگرداں نو آکھن لگا شاگردو پہلی نشانی مل گئی پہلی نشانی مل گئی تے شاگرداں پوچھے حضرت کیڑی نشانی آکھن لگے درخت بیٹھیا نے ساریاں کتاباں وچ موجود ہے اس درخت دے تلے سوائے نبی دے کدے کوئی نہیں بیٹھا تے کتاباں وچ موجود ہے جدن بھی باسی اللہ دا آخری نبی آ کے باسی تے اے ہی درخت تلے بیٹھے میں نے یقین ہو گیا کہ ایک ہی وہ نبی ہے اچھی آخشہ نا ذرا سبحان اللہ ذرا توجہ کرنا میرے نبی دسترخوان تے جلوہ کر رہے میرے نبی نے لقمہ اٹھایا راغب میں خیال ہے اوے قافلے والے ہو اس نبی دا صدقہ تساں بھی کھایو قافلے
والے نے بھی کھانا کھادا جس لئے کھانا کھا لیا نا تے راکب چلدا چلدا میرے نبی دے قریب آیا آخر لگا میں تمہارے کول کوئی سوال پوچھنے جواب دے سو تے میرے نبی نے ابی طالب ول ویکھیا ابی طالب پاک فرماندے دیو انہاں دا جواب ہن توجہ راکب ویکھیا دے میں تانوں لات و عزا دی قسم دینا جیڑا سوال کراں سچ دسے سو ہن آخری بندے تک توجہ ہوے جس لئے راکب نے آکھیا نا میں لات و عزا دی قسم دینا سچ دسے سو تے میرے نبی دے چہرے تے جلال آیا تے میرے نبی فرماندے نے راکب اگر دنیا کسے تو نفرت ہے تے انہاں بتاں تو نفرت ہے میرے سامنے بتاں دا نام نہ لے تے جو ہی میرے نبی فرمائے نا بتاں دا نام نہ لے تے راکب آکھن لگا دوسری نشانی بھی مل گئی اچھی آنکھوں نا سبحان اللہ ذرا توجہ کرنا راکب ویکھے آکھن لگے اچھا میں کائنات دے خدا دی قسم دینا جیڑا سوال کراں جواب دے سو میرے نبی مسکرائے فرمایا راکب میرے مالک دا نام لے آئی میرے خالق دا نام لے آئی ہن پوچھدا جا میں جواب دینا جا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی اچھا ابھی طالب فرمانے نے سے حیران رہ گئے بے عجیب گل ہے نشانیاں کھڑا ڈھونڈ دے تے آکھن لگا تیسری نشانی بھی مل گئی ہن اگلے جملے تے غور رکھی انہیں جے بھی چکے دینار و درہم کڈے حضور دی خدمت پیش کی تے آکھن لگا صدقہ کرے نہ قبول کر لو تے میرے نبی فرمائے راکب صدقہ تے غریباں لئی میں صدقہ قبول نہیں کرے نہ آکھن لگا چوتھی نشانی بھی مل گئی چوتھی نشانی بھی مل گئی ہن توجہ پھر کچھ پیسے کٹے تے حضور دی خدمت پیش کی تے اچھا صدقہ قبول نہیں کر دے ہدیہ قبول کر لو سرکار قبول فرمائے آکھے سی پنجویں نشانی بھی مل گئی آخر لگا آخری نشانی رہ گئی تے میرے نبی نے آخر لگا کرتا مبارک اتارو تے میرے سرکار فرمائے نہیں آج تک میرا کوئی عضو کدے ننگا نہیں ہویا میں کرتا نہیں اتارنا ابھی طالب دے آخر دے میرے نبی نے کرتا اتاریا ہن توجہ کری دو میں کندھیاں دے درمیان جدو مہر نبوت دا نشان نظر آئے نا تے راکب چیخ کے آخر لگا ہوئے شاگردو چھویں نشانی بھی مل گئی ہن توجہ مہر نبوت دے بوسے کھڑا گندے ابھی طالب قریب آئے میں آکھن لگے ہوئے راغب ایک کیڑے کم کھڑا کریں نے کیڑیاں نشانیاں آکھن لگا تسی نہیں جان دے کون ہے مگر میں جاننا کون ہے ابھی طالب فرمائے نندسا کون ہے آکھن لگا اے اللہ دا آخری نبی ہے اللہ دا آخری رسول ہے اساریہ کتابہ اس موجود ہے نبی بتاں تو نفرت کرے انہاں بتاں تو نفرت دا اظہار کیتا ساریہ کتابہ اس موجود ہے کائنات دے خدا نال پیار رکھسی انہاں پیار دا اظہار کیتے ساریہ کتابہ اس موجود ہے صدقہ قبول نہ کرسی انہاں انکار کیتے ہدیہ قبول کرسی انہاں قبول کیتے کتابہ اس موجود ہے دو میں مہر کندھیاں دے درمیان مہر نبوت دا نشان ہو سی اور مہر نبوت دا نشان ہی مل گیا آنکھوں نے ذرا سبحان اللہ آنکھن لگا نبی ہے ابھی طالب آنکھن لگے نہیں تینوں غلط فہمی ہو یہ تو میرا بیٹا ہے جس لئے ابھی طالب پاک فرمائے نا میرا بیٹا ہے تیرا آگے آنکھن لگا ہو ہی نہیں سکتا جو تمہارا بیٹا ہو ہی نہیں سکتا تمہارا بیٹا ہو آپ فرمانے نے قافلے والے تو پوچھو میرا بیٹا ہے قافلے والے بھی تائید کی تھی بھئی انہاں دا بیٹا ہے کیونکہ عربی بھتیجے نو بھی بیٹا آکھیا جانا بھتیجے نو بھی بیٹا آکھیا جانا تیرا آگے آنکھن لگا نہیں میں نہ مندا اے ہو ہی نہیں سکتا آنکھن لگا میں تعارف کراواں کہ کون ہے اچھی آنکھوں نے ذرا سبحان اللہ ذرا توجہ کرنا ابھی طالب دل خیال پہ کر دن آپ فرمانے میں آکھیا دیکھا تے سیادہ کہوے اصلا تے تعارف بھی کوئی نہیں کرایا نام بھی کوئی نہیں دسیا دیکھا تے سیدی میں جان دے فرمانے میں آکھیا دسے دا تعارف کرا کون ہے اے لاگے باکھن لگا اے دسو کیا اے دا نام محمد ہے اے دا نام محمد ہے فرمان رسول آخیا جی واقعی انہاں دا نام محمد ہے آخر لگا اگر انہاں دا نام محمد ہے تے ودے دے والد دا نام عبداللہ ہے فرمان رسول آخیا واقعی انہاں دے والد دا نام عبداللہ ہے آخر لگا انہاں دی والدہ دا نام آمنہ ہے انہاں دے دادے دا نام عبد المطلب ہے ہن ابھی طالب ول ویکھ کے آخر لگا انہاں دی عمر پہ دس دی ہے تو آدھا نام ابھی طالب ہے کچھ ہی آخنا ذرا سبحان اللہ آخر حضرت ابھی طالب فرمان میں حیران ہو گیا میں تے تعارف ہی نہیں کرایا انہوں کی میں پتہ چل گیا راکب بیٹھ کے آدھے ساری کتاباں موجود ہے جدو نبی مان دے شکا میں عطر تے گندہ روسی والد تک انتقال ہو جاسی جدو 6 سال دی عمر مبارک ہو سی والدہ دا بھی انتقال ہو جاسی 8 یا 9 سال دی عمر مبارک ہو سی دادا
دا بھی انتقال ہو جاسی 11 تو 12 سال دی عمر ہو سی چاچے دی کفالت جو سی چاچے دا نام ابی طالب سی تے ملک شام آسی انہاں دی عمر پہ دسی کہ تمہارا نام ابی طالب ہے اچھی آنکھوں نظر سبحان اللہ ہن اگلے جملے تے غور رکھی آگے باکھن لگا اے ابی طالب تسی نہیں جان دے اے اللہ دے نبی ملک شام نہ جاؤ بس اپنا سامان بیچو تے واپس چلو کیوں آکھن لگا ملک شام بچیاں نو علم کے نبی آمن والے اگر تسی گئے نا ملک شام اندر بازار ہو سکتے انہوں نے کوئی تکلیف نہ دے تے ابی طالب فرماندے میں آکھیا انہوں نے کیویں پتہ لگ سی کہ اے نبی ہے آکھن لگا اساڈی کتاباں وچ دی ہر ادا دا ذکر موجود ہے تے جس لے نہ بازار وچ میں نے جانوراں جھک کے سلام کرنا ہے پتھر سلام کرنا ہے درختاں سلام کرنا ہے سارے یہودیاں نو علم ہو جاسی کہ اوگی نبی ہے مت نقصان نہ دے اوے بولو نا ذرا سبحان اللہ آپ فرماندے میں جلدی دے نال سامان فروخت کیتا تے واپس جدوں روانہ ہوئے نا تے پھر جس لے گرجے تو نکلن لگے ہن توجہ کرنا اے آگے بھی چلدا چلدا میرے نبی دے قریب آیا اچھی آنکھوں چ سبحان اللہ ذرا توجہ کرنا میرے نبی دے قریب آیا کئی ویلے میرے آقا دے ہتھاں نو بے چملے کئی ویلے میرے نبی دی پیشانی نو چملے عرض کرا کرے نے اللہ دے نبی میں جاننا تسا 40 سال بعد اعلان نبوت کرنا ہو سکتا ہے میرے نال میری زندگی وفا نہ کرے مر جاؤ گواہ ہو جاؤ میں تو آدھے تے بھی ایمان لے آیا تو آدھے دین تے بھی ایمان لے آیا دین تے بھی ایمان لے آیا جدو قیامت دن ہوئے اپنی شفاعت تو میں نو بھی محروم نہ رکھنا آنکھوں نا ذرا سبحان اللہ میں آنا حد بھی جمنا ہو سی خجاندہ بھی ہو سی کہ آندہ ہو سی لفظات غور ہوئے لجپال اقبال بلند ہوئی تے آئے لج پرور لجپالا تینو رب اکبر محبوب بنائے سرور مختوم نرال سڑ حال بے حال کنگالی آلے تے آئے جن مطلب دے لالا آزاد کبر میں جی منہ نکلا میں واللیل دے سلفے وار اللہ تعالیٰ میرے آخر الفاظ اپنی برگاہ اقدس اندر